مسلمان دیکھ قرآن اور سمجھ دین نبی اے مسلمان دیکھ قرآن اور سمجھ دین نبی بسم اللہ الرحمن الرحیم انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وهم راکعون قرآن مجید چھٹا پارا سورہ مائدہ بارہویں رکوع دی مشہور آیت آیت ولایت دی تلاوت دا شرف حاصل کیتا سجنا یاد رکھی شیعہ علی ولی اللہ میں پڑھ دے مولا علی دی ولادت ثابت اللہ دے پاک قرآن نال مصطفیٰ دے فرمان نال من کن تو مولا دے اعلان نال خدا حضرت عمر دے اپنے بیان نال کوئی 150 کتاب ہے برادران اسلام دی جے لکھیا نازلت حاضر آیا سید و مومن انہا ما ولیکم اللہ دی آیت توڑے میرے مولا علی دی شان وچ اس وقت نازل ہوئی جدو سرکار نے رکوع دی حالت وچ انگوٹھی خیرات فرمائی ایدی تفصیل ہے وے نبی پاک دے دور وچ اک منگتا آیا مسیتے آ کے منگیا انہاں کول جڑے سکے گھر دے کوئی شے نہیں سن دیندے منگتے نو کیڑی شاہ ملی سی حق بلند کر کے کہندا اللہ ماشد میرے اللہ گواہ رہنا تیرے رسول کی بارگاہ سے خالی جا رہا منگتے دے شکوہ لے لفظ صحابہ اکرام نے مسجد نبی سنے نبی پاک نے اپنے حجرے چ سنے تیرے میرے مولا علی نے رکوع دی حالت وچ تے مولا علی نے انگوٹھی دی طرف اشارہ کر کے منگتے ال سٹیا فرمایا منگتے تو گلا نہ کر شکوے نہ کر مسجد وچ نبی موجود نہیں نبی دا وارث علی جو موجود انگوٹھی لے کے باہر نکلا دوجے پاسے سونا مکی تے میٹھا مدنی پاک مصطفیٰ مسیح داخل ہوئے نے منگتے نو پوچھا کوئی شے ملی جائے کہ دھیان ہاتھ بن کے کہندا سرکار ضرورت تو چوکھا مل گیا اج تو ودیق نبی پاک پوچھا کیڑی شے ملی ہے منگتا کہن لگا انگوٹھی کالی کملی والے ارشاد فرمایا من آتا کا حاضر خاتم منگتیا تینوں انگوٹھی دتی کہن کہندا او سخی ہستی جڑی نماز پڑھ رہی ہے اون نے منو انگوٹھی دتی ہے تفسیر فتح القدیر علامہ شوکانی جلد نمبر 253 تفسیر در منصور علامہ جلال الدین سیوطی جلد نمبر 298 ورگے دا کھپا پاس اس دا میرے ہاتھ تے چل ریاض النظرا فی مناقب الاشراف المباشرہ جلد نمبر 2 تبامی سر سجنا سودا میرے کول سارا نقد ہے ادھار نہیں حضرت عبد اللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ روایت ہے فرماتے ہیں اجا میرے مرشد علی رکوع وچ سر چایا نہیں جبریل علیہ السلام کہنا دل او کہ نما ولی یقم اللہ رسول کو بندہ دینا من الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون اللہ فرمایا مسلمانو اللہ فرمایا مسلمانو تواڈے حاکم تے ولی تین نے تواڈے حاکم اور ولی تین نے کما اللہ ولی اک رسول ولی اک شاہر بتول ولی شیعہ سنی بھائی تشریف فرماؤ مومن ملائی بیٹھے ہو قرآن پاک کی روح نال بلی کتنے ثابت ہوئے ایک اللہ ولی ایک رسول ولی جدو شیعہ پڑھیا لا الہ الا اللہ نو ولی مان لیا جدو پڑھیا محمد رسول اللہ رسول دی حکومت دا اقرار کیتا جدو شیعہ پڑھیا علی نو ولی اللہ مولا علی دی ولایت دا اقرار کیتا تے سونے قرآن دی روح نال ولایت دا اقرار کیتا کولوں ٹانکا نہیں لایا ٹانکے والے مذہب ہی ہور نے مینوں مولوی صاحب کہن لگے ولی تے بڑے ولی بڑے نے مولوی صاحب نوں کہن لگے چوڑا شریف ولی موڑا شریف ولی شاہ شمس تبریز ولی شاہ یوسف گردیز ولی فرید الدین گن شکر ولی بابا صابر ولی بابا تو جاوا صدقے صبر تو جاوا باری تو ایک واری سد لے میں بڑی دکھیاری ولی صاحب کہنے لگے ولی تے بڑے نے دادا صاحب ہی ولی نے تے تسی شیعہ صرف کلمے چلی دا ہی نا صرف ولی دا ہی نا لیندے ہو باقیاں دا کیوں نہیں لیندے ولی تے بڑے نے دادا صاحب ہی ولی نے تسی پڑھیا کرو لا الہ الا اللہ محمد رسول اللہ دادا صاحب ولی اللہ سوال سمجھ چاہ رہے کہ ولی بڑے نے تے تسی شیعہ صرف کلمے چلی دا ہی نا لیندے ہو میں کہا نبی کی نیڑ کہیں گا ایک لاکھ کم 24,000 تو میں کہا کلمہ جی صرف مصطفیٰ دا ہی نا آدھا میرا عزیز تو سمجھیا نہیں
نبی ایک لاکھ کم 40,000 نبی نے پر نبیاں دے نبی پاک محمد مصطفیٰ دا کلمہ وچ نا لے لیا سارے نبی وچ ہی آ گئے سارے نبی وچ ہی میں کہ بولنا سا مسئلہ تسی آپ حل کر دیتا جے نبیاں دے نبی محمد مصطفیٰ دا کلمہ وچ نا لے لیا سارے نبی وچ آ گئے ولیاں دے ولی حاضر قرار دی ولایت دا اقرار کر لیا سارے ولی وچ آ گئے میں برادران اسلام دی 40 کتاباں دے وچوں کلمے دے وچ اپنے مرشد علی دا نام پیش کر سکاں سجنا بہت ساری کتاباں چوں ایک کتاب دا حوالہ دیں کتاب دا نام ہے جواہر خمسہ کی نام ہے کتاب جواہر خمسہ یاد کر لو شیخ غوث کول یاری رحمت اللہ علیہ وہ دی کتاب ہے برادران اسلام دا بڑا بڑا محدث ہے آج جڑے برادران نے اسلام دے پیر نہیں گدیاں والے یہ بڑے بڑے پیر اس کتاب وچوں تویت کڈ کڈ کے لوکاں نوں پائی ہوندے نے جدا حوالہ میں تھانوں دے حوالہ سنوان دے کا ولایت دے جواہر خمسہ کتاب دا نام ہے شیخ غوث کول یاری رحمت اللہ علیہ دی کتاب ہے سوا دا 473 ورگے دا کھبا 500 کبا کراچی برادران نے اسلام دے عالم دین نے ایک عمل لکھیا اپنی کتاب دے وچ ایک عمل چور پھڑن دا عمل وہ کہندے نے کسے دی کوئی شے گوا جائے چوری ہو جائے تے چور لبنا ہوے بندہ پڑھے اللہم تے حق لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ان ولی اللہ چور پھڑن دا عمل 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 اے ساڈی کتاب نہیں برادران نے اسلام دی کتاب میں ایک ملازمت مولوی صاحب نو آکھا میں کہ مولوی صاحب مولائیاں نال علی ان ولی اللہ پڑھن والے نال امام حسین دے ماتمیاں نال ضد نہ کریا کرو نہ جھگڑا کریا کرو نہ لڑائی تہاڈی کتاب دسدی ہے وچوں تسی علی ان ولی اللہ پڑھ لیندی ہو لیکن میں کہ مولوی صاحب تہاڈے تے ساڈے چ فرق ہے وے تسی مال دا چور پھڑن واسطے علی ان ولی اللہ پڑھ دیو شیعہ فدق دے چور پھڑن واسطے اللہ دی اطاعت کیتی جدو پڑھیا محمد رسول اللہ پاک رسول دی اطاعت کیتی جدو پڑھیا علی ان ولی اللہ وا اولاد اگل معصومین ہو جا دی اللہ اول الامر دی اطاعت کی اول الامر وہ بندہ نہیں جڑا الیکشن لڑے تے کرسی تے بیٹھ جائے وہ بندے ہی نہیں بیٹھے بیویاں بھی بیٹھیاں اول الامریاں بن گئیاں سجنا یاد رکھی حق دے عقیدے دے مطابق اول الامر وہ بندہ جدے ہاتھ دے وچ پوری کائنات دا کنٹرول ہوے اولے نمبر دا دل کرے مشرق نو مغرب کر دے مغرب نو مشرق کر دے شمال نو جنوب کر دے جنوب نو شمال کر دے مرد نو عورت کر دے عورت نو مرد کر دے بندے جنی مرضی ضد پہ کرن پر یاد رکھیں قیامت والے دن ہر شخص کول ولی دی ولایت دا سوال ہونا ہے علی ان ولی اللہ دے سوال تو کسے نے نہیں بچنا ہے نہ کسے مولوی نے نہ کسے مولوی نے زبانی کلامی گل نہیں کر ترئیے پارے تو پانا سورہ صافات تو پانا آیت نمبر 24 تو پانا خالق دے پاک قرآن تو پانا علی ان ولی اللہ دی عظمت اور شان تو پانا اللہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم واتقوکم انکم مسئولون آیت ترجمہ ان کو ٹھہرا لو ان سے بھی ایک ضروری سوال پوچھا جانا باقی ہے میرے بزرگ فرماتے سن آیت شان نزول دسن لگا قیامت والے دن بڑے بڑے حاجی بڑے بڑے نمازی بڑے بڑے قاضی اللہ دے ہیں محشر دے میدان وچ اللہ دے فرشتیاں دے سامنے جان دے کہن دے کھوچا اللہ کا ملائکہ ہماری نماز تو لو ہمارا روزہ تو لو ہمارا حج تو لو ہمارا زکات تو لو فرشتے آکھن دے تسی کون ہو اپنا تارو ٹکرا وہ آکھن دے تسی نہیں جان دے نحن مسلمون ہم مسلمان تفریح پیا کر دے جے مسلمان ہو کے آئے کتوں کوئی آکھے گا فلانے پنڈو آیا کوئی آکھے گا فلانے پنڈو کوئی آکھے گا رائے بنڈو فرشتے آکھن دے جے مسلمان ہو تے قرآن نہیں پڑھیا اللہ قرآن فرمایا یوم نہ تو بلا انا سے بے امام ہیں
ہر شخص نو بلایا جائے گا اودے اپنے ایمان دے نال تسی بے ایمان ایتھے کی لانا اپنا ایمان لیا پھر اپنے اپنا دا وزن تلا کچھ بندیا کہنا معاشر دے میدان وچ ساڈے کول ایمان نہیں فرشتیاں کہنا ساڈے کول تواڈے امنا نو تولن واسطے کلو گرام نہیں ہمارے قدرت ہے کہ باقی فہم نہ ہو مسرو شیعہ دی کتاب بہار النوار تفسیر برہان تفسیر صافی تفسیر قمی تفسیر منہج الصادقین تفسیر البیضان برادران نے اسلام دی کتاب ہے اس دے ہاتھ وچ اس سوائے کل محرکا اس سوائے کے محرکا علامہ ابن حجر مکی ہے مفتی اعظم مکہ مکہ اپنے زمانے دا امام کعبہ ہے صفحہ کتاب دا 149 ورگے دا کھبا پاس ہے 70 12 دا 14 ہے ابی سعید خدری رضی اللہ تعالی عنہ دی روایت ہے واقع فہم انہ مسنون دی ایت ہے معاشر دا دہاڑا تے میدان علی پاک دی ولایت دا سوال اور اعلان نبی پاک سارے جہاں کو یہ آج بتاؤ چمے عباس علی